راولپنڈی دے مضافات وچ اک مسجد وچ خودکش دھماکہ ہویا۔ خارجی خودکش دا تعلق فتنہ الخوارج نال دسیا جا رہیا ہے۔ پولیس ذرائع دے مطابق جدوں خودکش جہنمی نوں گیٹ تے روکیا گیا تاں اوہنے اپنے آپ نوں دھماکے نال اڑا لیا۔ 15 معصوم نمازی شہید ہون دی اطلاعات نیں، جدکہ کئی زخمی ہو چکے نیں۔ پولیس تے سیکیورٹی ادارے موقع تے کارروائی کر رہے نیں۔ مسجد تے نمازیاں تے حملے دا دین اسلام نال کوئی تعلق نہیں ہے۔ ناظرین، افسوسناک خبر، راولپنڈی دے مضافات وچ اک مسجد وچ خودکش دھماکہ ہویا۔ خارجی خودکش دا تعلق فتنہ الہندوستان نال دسیا جا رہیا ہے۔ پولیس ذرائع دے مطابق جدوں خودکش جہنمی نوں گیٹ تے روکیا گیا تاں اوہنے اپنے آپ نوں دھماکے نال اڑا لیا۔ 15 معصوم نمازی شہید ہون دی اطلاعات نیں تے جدکہ کئی زخمی ہو چکے نیں۔ پولیس تے سیکیورٹی ادارے موقع تے کارروائی کر رہے نیں۔ مسجد تے نمازیاں تے حملے دا دین اسلام نال کوئی تعلق نہیں ہے۔ ناظرین، افسوسناک خبر، راولپنڈی دے مضافات وچ خودکش دھماکہ، مسجد تے خودکش دھماکہ کیتا گیا ہے۔ خارجی خودکش دا تعلق جیہڑا ہے اوہ فتنہ الخوارج نال دسیا جا رہیا ہے۔ پولیس ذرائع دے مطابق جدوں خودکش جہنمی نوں گیٹ تے روکیا گیا تاں اوہنے اپنے آپ نوں دھماکے نال اڑا لیا۔ 15 معصوم نمازی شہید ہون دی اطلاعات نیں تے جدکہ کئی جیہڑے نیں اوہ زخمی ہو چکے نیں۔ پولیس تے سیکیورٹی ادارے موقع تے کارروائی کر رہے نیں۔ مسجد تے نمازیاں تے حملے دا دین اسلام نال کوئی تعلق نہیں ہے۔ ناظرین، افسوسناک خبر دے رہے ہاں، راولپنڈی دے مضافات وچ اک مسجد وچ خودکش دھماکہ ہویا۔ خارجی خودکش دا تعلق فتنہ الخوارج نال دسیا جا رہیا ہے۔ پولیس ذرائع دے مطابق جدوں خودکش جہنمی نوں گیٹ تے روکیا گیا تاں اوہنے اپنے آپ نوں دھماکے نال اڑا لیا۔ 15 معصوم نمازی شہید ہون دی اطلاعات نیں، جدکہ کئی زخمی ہو چکے نیں۔ پولیس تے سیکیورٹی ادارے موقع تے کارروائی کر رہے نیں۔ مسجد تے نمازیاں تے حملے دا دین اسلام نال کوئی تعلق نہیں۔ راولپنڈی دے مضافات وچ اک مسجد وچ خودکش دھماکہ، خارجی خودکش دا تعلق فتنہ الخوارج نال دسیا جا رہیا ہے۔ پولیس ذرائع دے مطابق جدوں خودکش جہنمی نوں گیٹ تے روکیا گیا تاں اپنے آپ نوں اوہنے دھماکے نال اڑا لیا۔ 15 معصوم نمازی شہید ہون دی اطلاعات نیں، جدکہ کئی جیہڑے نیں اوہ زخمی ہو چکے نیں۔ پولیس تے سیکیورٹی ادارے موقع تے کارروائی کر رہے نیں۔ مسجد تے نمازیاں تے حملے دا دین اسلام نال کوئی تعلق نہیں ہے۔ افسوسناک خبر، پولیس سیکیورٹی ادارے جیہڑے نیں اوہ موقع تے کارروائی کر رہے نیں۔ مسجد تے نمازیاں تے حملے دا دین اسلام نال کوئی تعلق نہیں۔ راولپنڈی دے مضافات وچ اک مسجد وچ خودکش دھماکہ، خارجی خودکش دا تعلق فتنہ الخوارج نال دسیا جا رہیا ہے۔ پولیس ذرائع دے مطابق جدوں خودکش جہنمی نوں گیٹ تے روکیا گیا تاں اوہنے اپنے آپ نوں دھماکے نال اڑا لیا ہے۔ 15 معصوم نمازی جیہڑے نیں اوہ شہید ہون دی اطلاعات نیں، جدکہ کئی زخمی ہو چکے نیں۔ پولیس تے سیکیورٹی ادارے موقع تے کارروائی کر رہے نیں۔ مسجد تے نمازیاں تے حملے دا دین اسلام نال کوئی تعلق نہیں ہے۔ افسوسناک حادثہ، راولپنڈی دے مضافات وچ اک مسجد وچ خودکش دھماکہ، خارجی خودکش دا تعلق فتنہ الخوارج نال دسیا جا رہیا ہے۔ پولیس ذرائع دے مطابق جدوں خودکش جہنمی نوں گیٹ تے روکیا گیا تاں اوہنے اپنے آپ نوں دھماکے نال اڑا لیا۔ 15 معصوم نمازی شہید ہون دی اطلاعات، جدکہ کئی ہور زخمی۔ پولیس تے سیکیورٹی ادارے موقع تے کارروائی کر رہے نیں۔ مسجد تے نمازی تے حملے دا دین اسلام نال کوئی تعلق نہیں۔ افسوسناک خبر دے رہے ہاں ناظرین، راولپنڈی دے مضافات وچ اک مسجد وچ خودکش دھماکہ ہویا۔ خارجی خودکش دا تعلق جیہڑا ہے اوہ فتنہ الخوارج نال دسیا جا رہیا ہے۔ پولیس ذرائع دے مطابق جدوں خودکش جہنمی نوں گیٹ تے روکیا گیا تاں اوہنے اپنے آپ نوں دھماکے نال اڑا لیا۔ 15 معصوم نمازی شہید ہون دی اطلاعات نیں، جدکہ کئی جیہڑے نیں اوہ زخمی ہو چکے نیں۔ پولیس تے سیکیورٹی ادارے موقع تے کارروائی کر رہے نیں۔ مسجد تے نمازی تے حملے دا دین اسلام نال کوئی تعلق نہیں۔ افسوسناک خبر دے رہے ہاں ناظرین، راولپنڈی دے مضافات وچ اک مسجد وچ خودکش دھماکہ ہویا ہے۔ خارجی خودکش دا تعلق فتنہ الخوارج نال دسیا جا رہیا ہے۔ پولیس ذرائع دے مطابق جدوں خودکش جہنمی نوں گیٹ تے روکیا گیا تاں اوہنے اپنے آپ نوں دھماکے نال اڑا لیا۔ 15 معصوم نمازی شہید ہون دی اطلاعات نیں، جدکہ کئی زخمی ہو چکے نیں۔ پولیس تے سیکیورٹی ادارے موقع تے کارروائی کر رہے نیں۔ مسجد تے نمازیاں تے حملے دا دین اسلام نال کوئی تعلق نہیں۔ ناظرین، افسوسناک حادثہ، راولپنڈی دے مضافات وچ اک مسجد وچ خودکش دھماکہ ہویا۔ خارجی خودکش دا تعلق فتنہ الخوارج نال دسیا جا رہیا ہے۔ پولیس ذرائع دے مطابق جدوں خودکش جہنمی نوں گیٹ تے روکیا گیا تاں اوہنے اپنے آپ نوں دھماکے نال اڑا لیا۔ 15 معصوم نمازی شہید ہون دی اطلاعات نیں، جدکہ کئی جیہڑے نیں اوہ زخمی ہو چکے نیں۔ پولیس تے سیکیورٹی ادارے موقع تے کارروائی کر رہے نیں۔ مسجد تے نمازیاں تے حملے دا تعلق جیہڑا ہے اوہ دین اسلام نال نہیں ہے۔ ناظرین، افسوسناک خبر، راولپنڈی دے مضافات وچ اک مسجد وچ خودکش دھماکہ ہویا۔ خارجی خودکش دا تعلق فتنہ الخوارج نال دسیا جا رہیا ہے۔ پولیس ذرائع دے مطابق جدوں خودکش جہنمی نوں گیٹ تے روکیا گیا تاں اوہنے اپنے آپ نوں دھماکے نال اڑا لیا۔ 15 معصوم نمازی شہید ہون دی اطلاعات نیں، جدکہ کئی زخمی ہو گئے نیں۔ اسے حوالے نال گل کراں گے، نمائندہ چوپال نعیم اصغر اس وقت ساڈے نال موجود نیں۔ جی نعیم، راولپنڈی دے علاقے وچ جیہڑا ایہہ خودکش دھماکہ ہویا ہے، کی جانی تے جیہڑا نقصان ہویا ہے، اس بارے تہاڈے کول کی اطلاعات نیں؟ جی بالکل، اک افسوسناک واقعہ پیش آیا ہے اور ایہہ دھماکہ جیہڑا اک مسجد وچ ہویا ہے، جیہدے وچ تقریباً 15 لوکاں دے شہید ہون دی جیہڑی اے اطلاع ملی اے۔ ہن تک تصدیق ہوئی اے سرکاری ذرائع توں۔ اور ایہہ دھماکہ اتنا خوفناک سی کہ اوس جیہڑی مسجد دے وچ نماز جمعہ سی، نماز دے دوران ہی اک خودکش حملہ آور جیہڑا، جیہدے بارے پولیس ذرائع دا ایہہ کہنا اے کہ اوہدا تعلق فتنۃ الہندوستان نال دسیا جا رہیا اے۔ اوہنے مسجد وچ داخل ہون دی کوشش کیتی تے جدوں اوہنوں اوتھے موجود لوکاں نے روکیا تے سیکیورٹی تے مامور جیہڑے لوک ہوندے نیں، اوہناں نے روکیا تے اوہنے اپنے آپ نوں دھماکے نال اڑا لیا، جیہدی وجہ توں اوتھے 15 جیہڑے نمازی نیں، معصوم نمازی، اوہناں دے جاں بحق ہون دی، اوہناں دے شہید ہون دی جیہڑی ایہہ تصدیق ہو چکی اے، جبکہ اس حادثے دے وچ، اس دھماکے دی وجہ توں جیہڑے زخمی نیں، اوہناں دی تعداد 20 توں اتے دسی جا رہی اے۔ امدادی ٹیماں اوتھے موجود نیں۔ پولیس نے سارے علاقے نوں کارڈن آف کر دتا گیا اے اور جیہڑے زخمی نیں اور جیہڑے شہید ہو چکے نیں، اوہناں نوں ہسپتالاں چ پہنچا دتا گیا اے۔ ہن توں تھوڑی دیر پہلے وفاقی وزیر برائے داخلہ دی ہدایت تے وزیر مملکت برائے داخلہ طلال چوہدری پمز ہسپتال پہنچے سن۔ اوہناں نے زخمیاں نال ملاقات کیتی اور زخمیاں نال ملاقات کرن توں بعد اوہناں نے ڈاکٹراں نوں ایہہ کہیا کہ تسی ایہناں زخمیاں دی ہر ممکن جیہڑی اے طبی امداد کرو اور ایہناں نوں ہر سہولت دتی جائے۔ ایہہ صورتحال اے۔ اسلام آباد دے وچ جیہڑے ہسپتال نیں، اوہناں دے وچ ایمرجنسی نافذ کر دتی گئی اے۔ راولپنڈی دے وچ ایمرجنسی ہسپتالاں چ نافذ کر دتی گئی اے اور جیہڑیاں پولیس دیاں اور طبی عملے دیاں چھٹیاں نیں، اوہ منسوخ کر دتیاں گئیاں نیں۔ راولپنڈی، اسلام آباد وچ سیکیورٹی الرٹ کر دتی گئی اے اور سی پی او راولپنڈی نے وی اپنے پورے ضلعے دے وچ جیہڑے لوک نیں، اوہناں نوں کہیا کہ اوہ الرٹ ہو جان، اوہناں دیاں چھٹیاں منسوخ کر دتیاں گئیاں نیں۔ جائے وقوع دے اتے اس ٹائم سیکیورٹی اہلکار موجود نیں، امدادی ٹیماں موجود نیں اور جیہڑے زخمی نیں، اوہناں نوں ہسپتال وچ منتقل کیتا جا رہیا اے، جدوں کہ جیہڑے اوتھے شہید سن، اوہناں دیاں ڈیڈ باڈیز نوں ہسپتال منتقل کیتا جا رہیا اے۔ اس توں علاوہ جیہڑا اوتھے موجود اے پولیس اہلکار نیں، اوہناں نے جیہڑی جائے وقوع اے، اوہنوں کارڈن آف کر لیا گیا اے اور اوتھے کسے نوں ہن غیر متعلقہ شخص نوں اوتھے جان دی اجازت نہیں دتی جا رہی۔ اس وقت راولپنڈی، اسلام آباد وچ سمجھ لو کہ اک سوگ دی کیفیت اے، کیونکہ نماز دے دوران ایہہ واقعہ ہویا اے اور جنے وی سیاسی اور سماجی اور مذہبی رہنما نیں، اوہ اس دھماکے دی مذمت کر رہے نیں، کیونکہ جیہڑا وی مذہبی رہنماواں دا ایہہ کہنا اے کہ جیہڑے معصوم نمازیاں دے اتے حملہ کردے نیں، اوہناں دا تعلق کسے وی مذہب نال نہیں ہوندا، اوہناں دا تعلق کسے وی ملک نال نہیں ہوندا۔ ایہہ جیہڑے لوک نیں، ایہہ انسانیت دے دشمن نیں اور فتنۃ الہندوستان دی جیہڑی پراکسیز نیں، فتنۃ الہندوستان دے لوک جیہڑے نیں، اوہ پاکستان دا امن تباہ کرن واسطے ایہہ کارروائیاں کردے نیں پئے۔ اور وزیر مملکت برائے داخلہ طلال چوہدری نے کہیا اے کہ اسی ایہناں حملہ آوراں توں، ایہناں دشمناں توں، ایہہ جیہڑے دہشت گرد نیں، اسی ایہناں نہیں، اسی ایہناں دا مقابلہ کراں گے۔ اور پہلے پاکستان دی جیہڑی پاک فوج اے، مسلح افواج اے اور عوام نے ایہناں دہشت گرداں دا مقابلہ کیتا سی، ہن وی اسی ایہناں دا مقابلہ کراں گے، ڈراں گے نہیں جی۔ جی، بہت شکریہ۔ اس وقت نعیم اصغر، نمائندہ چوپال، سانوں تفصیلات توں اپڈیٹ کر رہے سن۔ ناظرین، راولپنڈی دے مضافات وچ اک مسجد وچ خودکش دھماکہ ہویا اے۔ خارجی خودکش دا تعلق فتنہ الخوارج نال دسیا جا رہیا اے۔ پولیس ذرائع دے مطابق جدوں خودکش جہنمی نوں گیٹ تے روکیا گیا تاں اوہنے اپنے آپ نوں دھماکے نال اڑا لیا۔